مینوں میریاں جنتاں لے جان دے ہونا اصل بات ہے فریتے آکے کہہ رہے سن اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اے خباب جنت تیرے درمیان تھوڑا جا فاصلہ رہ گیا ہی اے خباب جنت تیرے درمیان تھوڑا جا پند رہ گیا ہی ڈولی نہ گھبراوی نہ خباب کہتے ہیں جو خندہ کون دیو نا جی میں تسی کرنا کر لو نا خباب نو اینج کر کے سوری تے بند دیتا گیا نا آج سلیب جنہاں نو جناب تسی آئے سائیاں دے گرجیاں ہوتے جڑی سلیب ایک دے جے ایکو جی سلیب بنا کے خباب نو بند دیتا گیا باواں بند دیتیاں گئیاں حبیب دیاں تھلو لتاں بند دیتیاں گئیاں ایتھوں گردن بند دیتی گئی اعلان ہو گیا نا اعلان کرنے والا اعلان کرتا اور جنہیں کلیجہ ٹھنڈا کرنا اپنے سینے دا پڑاس کٹنا آ محمد دے بیلی نو مار لونا محمد دے حبیب نو مار لونا اللہ کو اکبر اللہ میرے حبیب نو ماریا جا رہے ہیں سویاں دے نال ماریا جا رہے ہیں برچیاں دے نال ماریا جا رہے ہیں وٹے مارے جا رہے ہیں حبیب نو گولیاں بھی بج دیاں پیاں نے اے جناب سوفے بھی بج دے پینے نیدے بھی بج دے پینے حبیب ان کر کے سارے ملے ویندہ کہندہ اللہ سونے ہون اے تا سارے دشمن نے اللہ سونے تیرا نبی تا مدینے جندے واسطے میں جان دیندہ پیام یا اللہ میں تیری خاطر دیندہ پیام تیرے محبوب دی خاطر دیندہ پیام حضرت مولانا حافظ سلمان شریف صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے ہیں اور بغیر کسی وقفے پہ کہ میں دعوت دینا چاہتا ہوں جناب حضرت مولانا حافظ سلمان شریف صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں خیالات کا اظہار فرمائیں جناب حافظ سلمان شریف صاحب ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون جڑے لوکاں کہہ دیتا ساڈا رب اللہ پھر قائم ہو گئے انہاں نو نہ تاں خوف نے تے نہ ہی انہاں دے اُتے کوئی غم نے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ارگن درود و سلام سید الاولین والآخرین میرے اور تساندے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ گاج واج کے پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے نبی پاک تے درود پڑھن نال مفتی دیاں نیکیاں لب جاندیاں نے اللہ پاک سانو زیادہ تو زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمائے اور بڑی خوش بختی دی بات ہے اس گاہ گزرے دور دے اندر اللہ مالک دے گھر دے اندر تشریف فرما جی دعا کرو اللہ پاک ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور یہ بات ہمیشہ تو ہی چلی آندی اپنے گھر کوئی او نہیں بلاندہ جن دے نال پیار ہوئے اللہ پاک ساڈا بہنا قبول و منظور فرمائے اور میرے شیخ حضرت مولانا قاری عبدالرحمن صاحب اللہ پاک اونا دس مرکز نو قیامت تک لی آباد فرمائے اور ساڑی جماعت دا سرمایہ بلکہ جنہاں نو صدیاں یاد رکھیا جائے گا میرے شیخ حضرت مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے نے اللہ قبر تے کروڑا رحمتان دے نزول فرما دے تو دوستوں میرے دل میں جڑا مضمون لگایا گیا ہے نا وہ صحابہ دی استقامت دعا کرو اللہ سانو صحابہ نال سچا پیار نصیب فرما دے صحابہ نال محبت ہوئے نا
تے بندہ ایمان والا ہوندا ہے۔ جے صحابہ نال پیار نہ ہوئے تے جڈا مرضی نمازی ہوئے اللہ جاندا پکا بے ایمان ہوندا ہے۔ کیوں جی ایویں ہے نا، خوارج جڑے سن او صحابہ تو انہاں دے بارے زبان درازیاں کردے سن، اور نبی پاک نے انہاں دے بارے آکھیا سی اے دین چو انج نکل جان گی جویں شکار دے وچوں تیر نکل جاندا ہے۔ معلوم ہوندا ہے صحابہ دی محبت ایمان دا حصہ ہے۔ دعا کرو اللہ سانو دلوں پیار کرن دی توفیق عطا فرمائے۔ تاریخ اسلام ساری صحابہ دیاں قربانیاں دے نال بھری ہوئی، صحابہ دیاں آزمائشاں کیتیاں گئیاں، آزمایا گیا، صحابہ نو ہلایا گیا، پر صحابہ ڈٹے رہے، اپنی جگہ تے قائم رہے۔ پھر اللہ پاک نے اعلان کیتا رضی اللہ عنہم ورضوا عنہم، محبوبہ انہاں نو دس دے میں انہاں تے راضی ہو گیا ہے، میرے اتے راضی ہو گئے ہیں۔ اللہ تے پاک پیغمبر نے اللہ پاک نے خود اعلان کر کے فرمایا، اور نبی پاک نے نبوت دا اعلان کیتا، صحابہ جوک در جوک اسلام لے آ رہے ہیں۔ میرے بھائی جان حضرت مولانا عبدالرحمن شیخ پوری صاحب آگئے نے، اللہ پاک میں انہاں دا آنا قبول و منظور فرمائے، اللہ حفاظتاں فرمائے۔ تو دوستوں صحابہ نے نا اپنے آپ کو ڈولنے نہیں دیتا، گھبران نہیں دیتا، بلکہ اپنے ایمان تے اتے ڈٹے رہے۔ اللہ اکبر اللہ تے اللہ پاک نے نا انہاں دے بارے اعلان کر دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ میرے محبوب جی آج توڑا گرما پڑھنے والے، آج توڑے پیچھے نمازاں پڑھنے والے، آج توڑے نال رہن والے، میرے نبی پاک دے صحابہ، میرے محبوبہ اے تیرے اتے ایمان لگے آگئے، اینا سانو رب من لیتانا، اینا تینو اپنا رہبر من لیتانا، اپنا رہنما من لیتانا، پھر قائم ہو گئے۔ صحابہ ڈولے نہیں کہتے میں نو میرے بلال پہ نظر آندے پہنے، حضرت بلال مسلمان ہو گئے، امیہ کافر نو پتہ لگا بلال مسلمان ہو گیا، کہندہ بلال نبی دا دین چھڑ دے۔ حضرت بلال کہندے نے اوے امیہ میں اپنی زندگی چھڑ سکنا پر محمد دا دین نہیں چھڑ سکتا، آج جان جا سکتی ہے پر محمد دے اتوں ایمان نہیں جا سکتا۔ اللہ اکبر اللہ۔ پھر توانو پتہ ہے بلال نو ماریا گیا نا، بلال نو کٹیا گیا، بلال نو تتیاں ریتا انتے لتاڑیا گیا، بلال نو بلدے کولیا انتے وشایا گیا، اینج کر کے بلال نو گلے دے اندر رسی پاک کے گلیاں دے اندر ترویاں جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ کہندنے بلال نبی دا کلمہ چھڑ دے، بلال دے منہ آواز آ رہی ہیں، احد احدیاں آواز آ رہی ہیں، کیونکہ بلال نو پتہ جینا اللہ پاک نے ساڑھے نال جنتاں دے وعدے فرما دیتے نے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔
بلال دے کن چو آکے فریتے کہندے بنے یار بلال ڈول نہ جامینا کبرا نہ جامینا اللہ تکافو ولا تحزنو کبرامینا غامن خانن دی گوڑ کوئی نہیں کبران دی لوڑ کوئی نہیں اگا نگاہ مارنا اللہ پاک نے تیرے واسطے جنتاں تیار کر دیتی ہیں پھر میرے بلال نے اللہ دے پاک پیغمبر نے میرے مصطفیٰ نے وہ بھی ویلے آگئے اللہ پاک نے میرے محمد نو جنت دیاں سیراں کروا دیتی ہیں نبی پاک جنت ویکھن چلے گا صلی اللہ کو اور اپنے اتاں بلا کے نا میرے محبوب نو جسم سمیت اے نہیں کہ روح نو بلایا اے نہیں خواب دے اندر اے جناب نا اے بات خوبی تائیں کہ اللہ جسم سمیت مصطفیٰ نو تے بلان اللہ پاک نے جبریل نو کلیا تے پتہ ہی کہ میں کلیا اللہ میرے بزرگاں دی قبر منور فرما دے بتا کی کہتے ہیں اللہ ولون جبریل نو حکم کھویا ایسے وقت زمین دی طرف تاجا آنکھیں جا کے میرے محبوب نو تم اور میریاں الفتاں دام آگے مل باجا اور نالے ستاں سمن دی سیر کر جا اپنی دس جام ساڑی سن سنا جا اور جلدی جا جبریل دیر لاویم لگے میرے محمد نو انجے آجا جبریل آگیا جبریل نبی پاک نو لہن واسطے آگیا ویزا نہیں لگوایا اجازتہ نہیں لیا آج جبریل نے ویکیا گجرے اندر سرکار آرام فرما رہنے اکھاں چھتیاں نے دل جاگ دائے اور تار دل دی دور بچا رہنے اور پیرا وال کھلو جبریل سونے اور جل پرندی مار جگا رہنے ادب نال جگا کے تے عرض کی تیم تو انہوں باری تالا بلا رہنے اور ملک ساری تاک دن رات تیرا ہورا طالب نے دلدار دیا ویچ دربار الہی ہو رہیاں انتظاریاں آپ سونی سرکار دیا آسمان سے بلا لیتا نا پیار دیاں گلوں ہویاں محبت دیاں باتاں ہویاں نا میرے نبی دینال تے جبریل اللہ پاک فرماندے نے اے میرے جبریل جاندیاں میرے نبی نو جنتاں دی سیر بھی کروا دینا آپ جنت دے اندر آ گئے نا میرے پاک پیغمبر میرے نبی جنت دے اندر داخل ہو گئے آپ علیہ السلام ویکھدے نے ایک بندے دے ترن دیاں آوازاں رہیاں نے بندہ تا نظر کوئی نہیں آمدا پیانا پر آوازاں آ رہیاں نے آپ پوچھتے نے جبریل آپ بندہ کونے بندہ تا نظر کوئی نہیں آمدا پیانا چلن دیاں آوازاں آ رہیاں نے اللہ دے پاک پیغمبر نو جبریل کہن لگے نا سونیا اے تواڈا بلال توڑدا زمین اتے پیا ہے اللہ نے آوازاں جنت دے اندر پیدا فرما دیتیاں نے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ کہتے میں نم عباب بن ارت نظر آ رہے نے اسلام قبول کی تانم کلمہ پڑھیا عباب نے اینا دی مارکن کہن دیئے عباب کلمہ چھڑ دے نبی دے تو ایمان چھڑ دے عباب کہن دے جان جا سک دیئے محمد تو ایمان نہیں جا سکتا کہن دے اے نبی پاک دا رنگ چڑھے محمد دا رنگ نہیں لین والا نام اور کچا رنگ للاری والا اور کچا رنگ للاری والا تے چڑھدا لیندہ رندہ پکا رنگ محمد والا تو چڑھیا پھرنا لیندہ
حضرت عباب کہتے ہیں بی بی ان جان جا سکتی ہے محمد تو ایمان نہیں جا سکتا اے بی بی نے این کر کے لوہے دیاں سلائیاں لے لیتیاں نا آگ دے اندر انہوں تتیاں کیتا نا انہوں گرم کیتا جی میں لوار پٹھی دے اندر لویا گرم کرتا ہے اے میں سلائیاں گرم کیتیاں گئیاں حتیٰ کہ سلائیاں جرن لگ پئیاں نا حتیٰ کہ جگن لگ پئیاں نا انہیں حباب نو کول بٹا لیتا نا حضرت حباب دی کمر دے اتے اے سیگا مار دی پئیے بلدیاں سیگا حباب دی کمر دے اتے ماریاں جا رہیاں نے اوہ تیرا ہاتھ گرم شینو لگ جائے تیرا ہاتھ جل جائے تینو ساری چاری رات نیندرہ نہیں آندیاں میرے محمد دے صحابہ نے اینا سب کچھ میرے نبی دے اتوں قربان کر دیتا ہے اینا اپنیاں جانا دی پروانی کیتی نا اینا اپنیاں تکلیفان دی پروانی کیتی نا حباب نو دردتاں بڑی ہو رہی ہے پر فریتے کان چوا کے کہندے پہنے اللہ تغافون ولا تحزنون اوہ حباب ڈولنا جامینا حباب گھبرانا جامینا انتظار کرنا اللہ نے تیرے واسطے جنتاں تیار کر دیتیاں نے اللہ اکبر اللہ حباب نو مارے آگے آنا حباب نہیں ڈولے نا اللہ دا قرآن جو اعلان کرتا پہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا صحابہ نے اینا ہوتے عمل کر کے بکا دیتا ہے اپنیاں جانا دے دیتیاں نے پر ایمان ضائع نہیں ہوں دیتا اسی جناب نے اسی دنیا دی خاطر آپ دا ایمان بیچ دینے مجھے میں ہے نا اسی دنیا نو اگے رکھیا دین نو پیچھا رکھیا صحابہ نے دین نو آگا رکھیا تے دنیا نو پیچھا رکھیا تائیں تا اللہ پاک نے انہاں دے سارٹیفکیٹ جاری کر دیتے سن تائیں تا اللہ پاک نے انہاں دے اتر ذات دے راضی ہون دے سارٹیفکیٹ جاری کر دیتے سن صحابہ نے اے نہیں ویکھیا ساڑھے بچے پچھے رہ گئے اے نہیں ویکھیا ساڑھا مال پچھے رہ گیا اے نہیں ویکھیا ساڑھی دکان پچھے رہ گئی اے نہیں ویکھیا ساڑھی زندگی جا رہی ہے پرواہی کوئی نہیں ہے گینا اللہ کو اکبر اللہ پھر کیوں نہ کہندہ جا اصحاب نبی دے پیارے نے کہاں جی پیارے ہیں نا شیخو پوریو تو آڑا ایمان ہے نا اور یہ بول دیجئے میرے شیخ دے مرکز چوان والے ہوں صحابہ سانو پیارے نے اور صحابہ اللہ دی قسمیں ساڑیاں اکھاں دے تارے نے جب تک جوندیاں صحابہ دا دفاع کر دے رنگ کرو گے نا انشاءاللہ تو اسی او جناب چوکاں چو رولا پاندے نے نارے صحابہ نو گالاں کر دے نے تو اسی مسیطے بہ کے اور یہ بول دے جے اللہ صحابہ دا تینوں قدر کرن دی توفیق عطا فرمائے تو کیڑے صحابہ اللہ اکبر زندہ میں زندہ میں زندہ میں زندہ میں اللہ زندہ زندہ ہے ماشاء اللہ اکلام اصحاب نبی دے پیارے نے اور جنہ تن من نبی تمہارے نے اصحاب محمد پیارے نے ابو بکر عمر دی شان لکو اور کمیں بیان کوئے کمیں بیان کرام عثمان علی دی عظمت توم ایک جانو کوئے قربان کرام اے سارے آقا دیاں کھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے کتے میں نو مصعب بن عمیر نظر آ رہے نے اے جوانا تمہیں جوانے مصعب بن عمیر بھی جوانے نخرے تیرے بھی بڑے نے حضرت مصعب بن عمیر اسلام نے لے آندہ حضرت مصعب بن عمیر وان سونے سوٹ پہن
بہندے نے حضرت مصعب بن عمیر وانسونیاں خوشبوواں لاندے نے او بھی ویلے آ گئے نا میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ لیا محبتاں میرے محمد دے نال پہ گئیاں اور جندیاں پیار نبی پاک نال پہ جان انہوں پھر دنیا چنگی نہیں لگ دی نا انہوں پھر دنیا دیاں چیزاں چنگیاں نہیں لگ دیاں نا اور جندیاں یاریاں آسمان والے نہ لگ جان او صدا رب دے بارے ہی سوچتا رہندا اللہ کو اکبر اللہ ماں نو پتہ لگ گیا ماں کہندی ہے مصعب مینوں خبراں پہنچیاں نے مسلمان ہو گیا جی امی جی میں مسلمان ہو گیا ہاں کہندی ہے نبی دا دین چھڑ دینا حضرت مصعب بن عمیر کہندے نے امی جان میں نبی پاک دا دین نہیں چھڑ سکتا میں دین چھڑن واسطے حاصل نہیں کیتا امی جان میں تا دین دا پہرے دار بن گیا ہاں میں تا دین دا چوکی دار بن گیا ہاں میں تا قرآن سکھن لگ پیا ہاں اللہ کو اکبر اللہ ماں کہندی مصعب بن عمیر میں جانی ہوں نبی پاک دا دین چھڑ دے ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا ساڑی جماعت دا سرمایہ حضرت مولانا یاسین حیدر صاحب تشریف لے کے آگئے اللہ میرے شیخ دا آنا قبول و منظور فرمائے اللہ حفاظتہ فرمائے تسی انشاءاللہ نا میرے والے دھیان مارو میں تو بعد انشاءاللہ بڑا پیارا خطاب فرمان گے اللہ پاک آنا قبول و منظور فرمائے تے مصعب بن عمیر دی ماں کہندی پتر آ نبی پاک دا دین چھڑ دینا مصعب کہندا امی جان میں نبی پاک دا دین نہیں چھڑا گا کہندی آج تو بعد مصعب تیرا خرچہ بند ہو گیا آج جڑے کپڑے نے یہ بھی میں تینوں نہیں دیواں گی آج جڑیاں وانسونیاں خوشبوواں لانا یہ بھی تینوں نہیں دیواں گی سنگر مار لیتے نا قیدی بنا لیتا نا گھر دے اندر قید کر دیتا گیا تے مصعب بن عمیر کہندا امی جان اے تا ایک جان ہزاراں جاناں میں اپنے محمد دیاں جتیاں تو قربان کر دیواں آ قربانیاں دین والے صحابہ کتے مینوں حبیب بن عدی نظر آ رہے ہیں کون حبیب بن عدی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار سارے پڑھو درود رسول اتیم اور سارے پڑھو درود رسول اتیم اور رب پڑھن دا حکم سنا دیتا انہوں پتا چھی کئیاں نے نہیں پڑھنا اور تائیوں بھیجن مادت پا دیتا آپ پڑھے ملائکہ بھی پڑھن سارے چانوں پڑھن دا حکم سنا دیتا اور شیخو پوریوں سارے گوش گو جاؤں سانو محمد دا نوکر بنا دیتا صلی اللہ علیہ وسلم حضرت حبیب میرے نبی نے دساں بندیاں نو تبلیغ واسطے کلیانا اے بنو لخیان نے قدر کیتا تے نبی پاک دے دا نبی پاک دے صحابہ نو کیرا پاک کے 8 صحابی شہید کر دیتے گئے حضرت آسمی شہید ہو گئے 2 بندے پھڑے گئے نا 2 بندے قیدی بن گئے حضرت دسنامی زید بن دسنامی قیدی بن گئے حضرت حبیب بھی قیدی بن گئے صفوان نے حضرت زید نو خرید لیتا نا کیونکہ صفیان دے باپ نو جنگ بدر دے اندر حضرت زید نے قتل کیتا سی نا تے حضرت حبیب نو حارث دے منڈیاں نے خرید لیتا نا کہندے نے اے ساڈے باپ دا قاتل ہے اسی اندے کولوں بدلہ لے لواں گے حرمت والے مہینے جا رہے سن اوے کافر بھی حرمت والے مہینے دا احترام کردے نے اے کہندے نے اسی اینو حرمت والے مہینے دے اندر نہیں مارا گے قیدی بنا دیتا بھیڑیاں لا دیتیاں گئیاں نام اللہ کو اکبر اللہ حضرت حبیب اس عورت نو کہن لگے کہندے نے بہنام ایک تا میں نو آب شیری پلاویں دوجا میں نو بتا دا جبی خانہ کھلاویں تے کہندے نے جدوں میری موت دا ویلا آ جائے نا جدوں تیرا خامد میں نو قتل کرن دا ارادہ کر لیں میں نو شہید کرن دا ارادہ کر لیں میں نو دستے میں میں نو اس
طرح دے دیویں میں طہارت حاصل کر لواں گا۔ دن لنگتے گئے حضرت خبیب مکے دی جیل دے اندر موجود نے۔ اور ویرا غور کریویں اللہ اپنے بیلیاں گلاں نہیں چھڑدا، اللہ اپنے یاراں دیاں کنڈا نہیں لگن دیندا۔ یاریاں رب نہ لائیاں ہون تے ذلیل ہو جا نہیں ہو سکدا، یاریاں رب نہ لائیاں ہون رسوا ہو جا نہیں ہو سکدا، یاریاں رب نہ لگیاں ہون دنیا تواڈوں لتاڑ دے نہیں ہو سکدا۔ رب دا بن کے تاوے گنام اعلان ہو جائے گا، تو رب نال یاریاں لا لیں گا، رب نال پیار پا لیں گا، رب نال محبتاں پا لیں گا، رب دے نال تیریاں الفتاں پہ جان گیاں۔ او آواز مان کے کہے گا من کان للہ کان اللہ لہو۔ او شیخ پوریو سن لو، او رب کہے گا جڑا ساڈے والے آئے گا، جڑا ساڈا ہو جائے گا اسی اوندے ہو جاواں گے۔ تینو رب نو منان دا من نہیں آیا، تینو رب نال یاریاں لان دا من نہیں آیا، تو رب دا قدر نہیں کر سکے، رب نال پیار نہیں پا سکے۔ ادران آ مکے دی کوٹھڑی ہاتھ کڑیاں لگیاں ہویاں نے، پیراں چوں بھیڑیاں وجیاں ہویاں نے۔ اے عورت دی بیان کر دیے کہندی ہے میں کئی واری ویکھیا حضرت خبیب دے منہ دے کول انگوراں دا گوشہ لٹکدا پیا، خبیب انگور کھا رہے نے، مکے دیاں منڈیاں چوں انگور نہیں لبدا۔ اللہ کو اکبر، اللہ اوے اللہ کھلا سکدا ہی، اللہ نال یاریاں لا لے۔ حضرت خبیب جیل دے اندر نے، حرمت والے مہینے لنگ گئے نا، تنعیم نامی جگہ تے حضرت خبیب دی سولی دا بندوبست کیتا گیا۔ حضرت خبیب نو دسیا گیا نا خبیب تینو شہید کرن دے ویلے آ گئے نے۔ حضرت خبیب انج کر کے بی بی نو کہن لگے اوے بی بی میں اس طرح دے دینا، اس طرح دے دیتا گیا۔ اے عورت کہندی ہے میرا چھوٹا جا بچہ ریڑتا ریڑتا خبیب دے کول آ گیا نا، خبیب نے اپنی ٹنگ دے اتے بٹھا لیا، ایک ہاتھ چوں اترن نال بچے نو بٹھایا ہویا۔ عورت دیاں نظراں پہ گئیاں، دھیان کسی اور پاسے چلا گیا، کہندی ہے خبیب بدلہ نے لوے گا نا، چیخ مار دی تھی۔ حضرت خبیب کہندے نے اوے بی بی سن لے ساڑیاں تربیتاں اے ہو جیاں نہیں ہویاں نا، سانو نبی پاک نے اے نہیں سکھایا نا، اسی جندہ کلمہ پڑھیا انہیں ساڑی تربیت کی تھی من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا۔ جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا، بڑیاں تے ادب نہیں کردا، او ساڑے وچوں ہی نہیں گا نا۔ اللہ کو اکبر، اللہ خبیب کہندے نے انہاں بچیاں دا کی قصور ہے، اینا مسوماں دا کی قصور ہے۔ حضرت خبیب نو اج کر کے کوٹھڑی دے وچوں کڈیا گیا، میرے خبیب نو ہجوم پیچھے پیچھے تماشا لگا ہویا، اعلان کرن والے اعلان کردے پینے اج جنہیں اپنے کلیجے نو ٹھنڈا کرنا آ نبی دے بیلی نو مار لو، اج نبی دے بیلی نو چھری دیتا جائے گا، اج نبی دے بیلی نو ماریا جائے گا۔ اللہ کو اکبر، اللہ اور دھیان کرنا شیخو پوریا ازمائشہ انہاں نو کہندے نے میرے نبی دے بیلیاں نو ہلایا گیا نا، ازمایا گیا نا، ایویں تعالیٰ نے قرآن چوں نہیں آکھیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ تو چھیتی نالی گھبرا جانا ہے، تو چھیتی نالی ڈول جانا ہے، تو رب دے گلے کرن بہ جانا ہے، تو رب دے بارے گلاں کرن بہ جانا ہے۔ حالانکہ رب تینوں تسلیاں دیندے نے، حالانکہ رب تینوں حوصلے دیندے نے، تو کہنا یا اللہ میرے کول مکان نہیں ہے گا، یا اللہ میرے کول گڈی نہیں ہے گی، یا اللہ میرے کول کاروبار نہیں ہے گا، اللہ تینوں حوصلہ دیندے نے یار کی ہو گیا نا، لا تقنطوا من رحمت اللہ، اوے پریشان نہ ہویا کر، گھبرا نہ جایا کر، دل نکا نہ کریا کر، ساڈے والے نظر ہماری رکھیا کر، ساڈے والے تار ہم پائی رکھیا کر، تو گھبرا جانا۔ اللہ کہتے ہیں پھر کی ہو گیا نا، پریشان نہ ہو، غم نہ کھا۔ اللہ سنیا کی کرے گا، اللہ فرماتے ہیں والا سوف یعطیک ربک فترضی، بس ساڈے والے ویندا رہویں، نگاہ ساڈے والے چکی رکھی، آسماناں والے ویندا رہویں، اور نبی پاک نو لوڑاں پیندیاں، میرے
میرے محمد اسمانہ والے ویندے اپنے نبی دی سنت تے عمل کردا رہی ساڈے والے ویندا رہی والا سوفم یوتی کا ربو کا فتردا کی ہویا نا امر کردے وچ آ گئے گھبراونا نہیں حالات پھر جان گے دل پھر جان گے لوکاں نوں اللہ پھر نہ جاندا ہے لوکاں نوں رب لیاونا جاندا ہے عزتاں بناونا جاندا ہے وڈیائیاں بناونا جاندا ہے ایویں گھبرا نہ جایا کر والا سوفم یوتی کا ربو کا فتردا اللہ کہندے نے ان قریب حالات بدل جان گے ان قریب معاملات بدل جان گے ان قریب نظریے بدل جان گے ان قریب سوچاں بدل جان گیاں ان قریب کی ہوئے گا نا والا سوفم یوتی کا ربو کا فتردا اللہ کہندے نے میں تینوں اینا دیواں گا میں رب تینوں راضی کر دیواں گا تو راضی ہو جاویں گا میں تینوں راضی کر دیواں گا تو ویکھی کی بندا نا ایویں ڈولیا نہ کر ادھر میرے محمد دے یاراں دی گل کرن لگا انہاں دی گل کرن لگا جڑی قرآنی شخصیت جڑے قرآنی شخصیتاں نے جنہاں دا قرآن دے اندر تذکرہ ہے جنہاں دا رحمان نے تذکرہ کیتا ہے جنہاں دا قرآن نے تذکرہ کیتا ہے جنہاں دے ذکراں دے نال تورات پڑھی پئی ہے انجیل پڑھی پئی ہے اللہ اکبر اللہ حضرت خبیب انج کر کے سوری تے لے آندا گیا نا ایک بندہ کہندا یار خبیب ذرا تھوڑا جا نگاہ تا مارنا تھوڑا جا تصور دے اندر آنا حضرت کہندے نے کی کرنا چاہیے کہندا انج کرنا دل دے اندر سوچ کاش تو کر بیٹھا ہوندا تے تیری جگہ ماذ اللہ محمد نو پھیلا دتا جاندا تو کر بیٹھا ہوندا تیری جگہ نبی پاک ہوندے خبیب کہندا اے سن لے ایک جانے ہزاراں جاناں ہوندیاں میں محمد تو قربان کر دیندا نبی نو کنڈا بھی نہ چبدا تے خبیب اپنی جان محمد تو وار کے تے بران سڑ دیندا حضرت خبیب نے خوجیاں وفاواں کیتیاں نے اللہ اکبر اللہ کتے مینوں خبیب بن زید پہ نظر آندے نے مسلمہ کذاب دا دربار ایک کہندا نبی پاک دے بارے کیا نے حضرت خبیب بن زید کہندے نے محمد الرسول اللہ محمد اللہ دے نبی جی کہندا میرے بارے کیا نے حضرت خبیب کہندے نے انا اسم اللہ اسماؤں اب کان بولے ہو گئے نے میں نوں تا پتہ نہیں لگدا پیا کی آکھدا پیا اے کہندا میں کون کہندے نے مینوں سنائی نہیں دیندا کہندا محمد رسول اللہ کون نے کہندے نے او اللہ دے نبی بن کے آ گئے نے او رحمت عالم بن کے آ گئے نے او سرور کونین بن کے آ گئے نے او نبیاں دا بادشاہ بن کے آ گئے نے او جناب ساقی کوثر بن کے آ گئے نے شافی معاشر بن کے آ گئے نے کہندا میں کون کہندے نے انا اسم اللہ اسماؤں اکنا نے سنیا ہی کوئی نہیں اینوں کچھ آ گئے جلاد نو بلا لیندا کہندا جنی واری نا کردا جاویں نا ایندے جسم دے ٹوٹے کرتا جاویں جا جناب تاریخ دیاں کتاباں پڑھ کے ویکھ لے حدیث دیاں کتاباں پڑھ کے ویکھ لے حضرت خبیب بن زید دیاں انگلاں کٹ دتیاں گئیاں حضرت خبیب دے گھٹ کٹ دیتے گئے حضرت خبیب دے بازو کٹ دیتے گئے ایک بازو کٹے آ گیا دوسرا بازو کٹے آ گیا ایک ٹنگ کٹی گئی دوسری ٹنگ کٹی گئی خبیب کہندا محمد الرسول اللہ محمد اللہ دا نبی ہے محمد آخری نبی نے خبیب دا دعویٰ کیے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نمار آیا اور نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اور پھرن پیر جگتے جمیں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑاں کلمہ پڑھا کوئی نہیں سکتا محمد
امت دے رتبے نو پا کوئی نہیں سکتا حضرت خبیب نو حضرت خبیب بن زید شہید ہو گئے نا پر نبی پاک تو علاوہ کسے دن نبوت نو تسلیم نہیں کیتا نا اور ویرا گل نبی نہ ہو جائے گل مکتی مقام پتہ نہیں ملاقاتاں ہونیاں نے کہ نہیں ہونیاں اور اس جوگی نے نت نت آنا نہیں تیری گلی وچ نعت بجانا نہیں اور تود سننا نہیں آسام سناؤنا نہیں آج سنتا جائیں گے دادے تم حضرت خبیب نو پوچھیا گیا نا اوہ خبیب کوئی آخری خواہش ہے کہ اتنا دس خبیب کہندے نے اج کرو نا میں نو آخری ویلے دو رکعتاں نماز پڑھ لین دتا دی جائے میں نو آخری ویلے دو رکعتاں نماز پڑھ لیتیاں جان حضرت خبیب نو نماز پڑھن دی اجازت مل گئی خبیب نماز پڑھن لگ پے کہندے نے دل تاں بڑا چاہندا سی میں نبی پاک دا غلام اپنے رب دے نال گلاں کراں اپنے رب دے نال باتاں کراں دل تاں بڑا چاہندا آخری نماز میں رب دے نال باتاں کراں رب دے نال گلاں کراں کہندے نے پر مینوں انہاں دے تانیاں دا پہ ڈر آندا اے کہن کے ڈردیاں نماز لمبی کیتی کھڑا اے کہن کے ڈردیاں نماز لمبی پڑھدا پیا اللہ اکبر اللہ حضرت خبیب نے نماز پڑھی ایک بندہ کہندا خبیب اسلام چھڑ دے سی تینوں رہا کر دیاں گے خبیب کہندا اسلام چھڑ دیتا تے جیون دا مزہ ہی نہیں رہ جائے گا اسلام جو چھڑ دیتا تے جیواں گا کیویں اسلام جو چھڑ دیتا زندگی کیویں گزاراں گا اسلام جو چھڑ دیتا نا میں جناب زندگی دے مزے کیویں لٹاں گا مینوں میریاں جنتاں لے جان دیو نا اصل بات تے فریتے آ کے کہہ رہے سن اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون اوہ خبیب جنت تیرے درمیان تھوڑا جا فاصلہ رہ گیا ہی اوہ خبیب جنت تیرے درمیان تھوڑا جا پند رہ گیا ہی ڈولی نا گھبراوی نا خبیب کہتے نے جو گھندا گھوم دیو نا جی میں تسی کرنا کر لو نا خبیب نو انج کر کے سوری تے بند دیتا گیا نا آج سلیب جنہاں نو جناب تسی آئے سائیاں دے گرجیاں ہوتے جڑی سلیب ایک دے جے ایکو جی سلیب بنا کے خبیب نو بند دیتا گیا باواں بند دیتیاں گئیاں خبیب دیاں تھلو لتاں بند دیتیاں گئیاں ایتھوں گردن بند دیتی گئی اعلان ہو گیا نا اعلان کرنے والا اعلان کرتا اور جنہیں کلیجہ ٹھنڈا کرنا اپنے سینے دا پڑاس کٹنا آ محمد دے بیلی نو مار لونا محمد دے خبیب نو مار لونا اللہ کو اکبر اللہ میرے خبیب نو ماریا جا رہے ہیں سویاں دے نال ماریا جا رہے ہیں برچیاں دے نال ماریا جا رہے ہیں وٹے مارے جا رہے ہیں خبیب نو گولیاں بھی بج دیاں پیاں نے اے جناب سوفے بھی بج دے پینے نیدے بھی بج دے پینے خبیب ان کر کے سارے عملے ویندہ کہندہ اللہ چھوڑے ہون اے تاں سارے دشمن نے اللہ چھوڑے تیرا نبی تا مدینے جندے واسطے میں جان دیندہ پیاں یا اللہ میں تیری خاطر دیندہ پیاں تیرے محبوب دی خاطر دیندہ پیاں یا اللہ تیرا نبی تا مدینے اللہ میں تیرے اگے دعا کرنا میرا سریاں میرے محمد دے تک پہنچا دے یا اللہ پہنچا دے مجھے اللہ پہنچا سکتا کہ نہیں تے پتہ کی کہندے اچھا باجا ونج مدینے اچھا باجا ونج مدینے تے دیویں سنیا اج میرا مکے والے سولی دیتا تے یار خبیب اج تیرا ایسے جرم تھی پھائلا من تے کیوں میں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب پجندہ ایوں قصور خطائیاں اور تیرے نام تم اے محبوبہ لاکھوں کوئے جند وارام
कुतरे कुतरे कतरन मेरे ते तावी मूल न खाराम। हज़रत खुबैब नूं बड़े नेदे वजे, बड़ियां छुरियां वजियां, पर खुबैब डोलिया नहीं। शहीद बिन आमर इस मजमे के अंदर ही मौजूद है। वो भी वेले आए मुसलमान हो गए, वो भी वेले आए हिम्मत के गवर्नर बन गए, वो भी वेले आए हज़रत उमर हिम्मत चले गए। खुली कुचारी लगी हुई है। शहीद का कोई गुना है तो दसो, शहीद चो कोई ऐब है तो दसो। लोग कहते हैं रजीम एनू बैठिया बैठिया पता नहीं की हो जाता है। अब तुहाडे शहीद नूं बैठिया बैठिया पता नहीं मिर्गी का दौरा पै जाता है या इनू कोई जिन्ना की कसर है। हज़रत उमर कहन लगे और शहीद जवाब देना। शहीद कहते हैं रजीम दसना तो नहीं सी, पर इस करके दसन लगा तुसी हुक्मरान जे ना। हज़रत जी ना तो मैनू जिन्ना का मसला है, ना मैनू कोई दौरा पैंदा है। जदों मैं बैठा होना मेरी आंखों के सामने ओ खुबैब बिन हज़रत खुबैब बिन अदी दा वाक़या आ जाता है। खुबैब की शहादत मेरे सामने आ जाती है। हज़रत जी मैनू पता नहीं लगता मैनू की हो जाता है। और आ मेरे नबी दे सहाबा सन, हज़रत खुबैब बिन अदी शहीद हो गए। अल्लाह को अकबर अल्लाह। मेरे नबी नू पता लग गया ना। आप बैठिया बैठिया फरमान लगे वालेकुम सलाम वालेकुम सलाम। हज़रत उसामा बिन ज़ैद कहते हैं सोने बंदा तो आया कोई नहीं, जो आप किनू पै देंदे जे। आप फरमाते ने मक्के वाले ने मेरे खुबैब नू शहीद कर दिता। आ वीरा गल मुकन लगी हूँ ए ओ सहाबा ने इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह सानू सहाबा नाल प्यार नसीब फरमाए। उलमा तशरीफ फरमाने ते मैं तुहाडे कोल पहली बारी आया ते मैं दूजियां दा हक नहीं मारना चाहता। अल्लाह पाक मेरे शेख दी उम्र चो बरकत फरमाए। अल्लाह ताला हैदर साहब दा ना कबूल फरमाए। तुहाडे सारियां दा जमा होना अल्लाह कबूल फरमाए। जिंदगी रही थी अल्लाह जरूर मुलाकात करवाएगा। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह तबारकल्लाह। खिताब फरमा रहे सन फाज़िल नौजवान खतीब दिल नशीन खतीब इब्ने खतीब मौलाना मोहम्मद सुलेमान शरीफ इलाहाबादी हाफिज़हुल्लाह ताला। ये बात बिल्कुल हकीकत है कि यकीनन बयान ईमान अफरोश और पुरानी याद ताज़ा हो गई। इन्हां दे वालिद गिरामी खतीब शहर बयान मौलाना मोहम्मद शरीफ इलाहाबादी रहिमहुल्लाह ताला रहमतन वासिआ ऐसे दरवेश सिफत इंसान सन और इतने सुरीले खतीब सन कि मौलाना शरीफ की आवाज़ आज भी साड़ियाँ कन्ना दे अंदर रस घोल रही है।